السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے محترم ناظرین کرام، آج کتاب و حکمت کے پلیٹ فارم پر حمد و نعت میں آپ کے سامنے نبی علیہ الصلوۃ والسلام کی شان پر ایک نعت عرض کرنے لگا ہوں، تو نعت سماعت فرمائے۔ اسی تے خادم نبی سردار دے، اسی تے خادم نبی سردار دے، تے جانا سونے پاک نبی تو وار دے، جاواں صدقے میں سونے نبی دی شان تو، او جاواں صدقے میں سونے نبی دی شان تو، معجزے ویکھو شاہ ابرار دے، اوے اسی تے خادم نبی سردار دے، تے جانا سونے پاک نبی تو وار دے، ہر دا ہر ویلے ہے اللہ مشکل کشا، ہر دا ہر ویلے ہے اللہ مشکل کشا، اللہ والے صرف اس نو ہی پکار دے، اسی تے خادم نبی سردار دے، تے جانا سونے پاک نبی تو وار دے، او جنت بقی وچ ستے نے نبی دے پروانے، او جنت البقی وچ ستے نے نبی دے پروانے، توحید والے بازی کدے نہ ہار دے، اسی تے خادم نبی سردار دے، تے جانا سنے پاک نبی تو وار دے، او جنہاں دا ہے منشور قرآن و سنت، کہ جنہاں دا ہے منشور قرآن و سنت، اونے پروانے اصل سرکار دے، اسی تے خادم نبی سردار دے، تے جانا سونے نبی تو وار دے، کہ بدعتاں چھڈ کے سنتاں ول آ جاؤ، کہ بدعتاں چھڈ کے سنتاں ول آ جاؤ، کیا کہنے ایسے سنے دلدار دے، اسی تے خادم نبی سردار دے، تے جانا سنے پاک نبی تو وار دے۔ میرے بھائیو، یہ میں نے نبی علیہ الصلوۃ والسلام کی شان پر آپ کے سامنے یہ نظم پڑھی ہے، نعت پڑھی ہے، تو میرے بھائیو، جس بھائی کو، جس میری بہن کو، ناظرین کرام جن کو یہ اچھی لگے تو ضرور شیئر کریں، تاکہ سب بھائیوں تک یہ میرے دل کا ایک دین کے ساتھ، نبی علیہ الصلوۃ والسلام کے ساتھ میرے دل کے اندر ایک محبت ہے، حالانکہ میں کوئی نہ تو نعت خواہ ہوں، تو نہ ہی میں کوئی شاعر ہوں، تو لیکن نبی علیہ الصلوۃ والسلام کی شان پر شعر پڑھنا مجھے اچھے لگتے ہیں، تو میرے لیے دعا کریں، اللہ مجھے شعر یاد کرنے کی توفیق بھی دے اور شعروں کو بیان کرنے کا انداز بھی دے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔